الحمد لله رب العالمين والعاقبة للمتقين سبحان اللہ الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وحسن أولئك رفيقا مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما گونج پا کے پڑھو صلاۃ و سلام علیکہ برگِ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم آدباد واجب الاحترام معزز و محترم علماء کرام سنانہ خانین بانیان محفل نگیب محفل جناب برادر مقرب نے اور جناب تقریب سعید سالانہ عرس مبارک بابا جی حاجی شیر دیوان صاحب آپ دے عرس مبارک دے تقریب سعید دے اندر تسی اور میں حباب حاضر ہوں اور بابا عرفان بادشاہ سرکار آپ بھی تشریف فرمانے اور بڑے ہی محبتاں والے جناب ناصر صاحب جناب شاگرد رشید شکیل احمد قادری صاحب آبی تشریف فرمانے بڑا پیار کر دے محبتہ کر دے جناب علی اصغر صاحب آبی تشریف فرمانے جناب کاشف صاحب اور جتنے آدم ہے نام یاد ہے میں لیک سکنا اس تو علاوہ جتنے بھی تشریف فرما دے میں سارے آن دا شکر گزارنا جنہ مل بیٹھ کے اولیاء اکرام دے ذکر خیر کرن دا موقع نصیب فرمایا چونکہ ماہ مکرم سفر المظفر دا اگر اسے حوالے نہ ٹوران تے بات طویل ہے میرا جی کردہ ہے کہ آج عرس دی تقریب ہے تے جی کردہ ہے کہ توانوں ولیاں دے درباراں تو پھیرا کے نہ تے مدینے چھوڑ کے آ جاؤں گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمیدی بڑی ہی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا میں نے پتہ ہے تو اسی انتظار بھی کر رہے سی 11:30 دا ٹائم ہو گیا مگر اجے ادھی رات نہیں گزری تو انشاءاللہ ہو سکتا ہے تقریر دے دوران ادھی رات گزر جاوے تے او ویلا ہو جاوے جدے بارے میاں صاحب نے فرمایا سی پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازاں رحمت منگن والیاں کارن کھلا ہے دروازہ گرامی قدر حضرات او پیر انشاءاللہ ہو جاوے گا وہ دنیا والیاں دے سون دا ویلا ہوں دے تے اللہ والیاں دے جاگن دا ویلا ہے اللہ کریم نے قرآن دے اندر ارشاد فرمایا افلا تسکنون فرمایا رات نو میں سکون واسطے بنایا ہے شاہ جی قبلہ اللہ نے فرمایا میں رات سکون واسطے بنائی سون واسطے نہیں اس سکون لیندہ اپنا اپنا طریقہ ہوندہ ہے کوئی سو کے سکون لیندہ تو کوئی جاگ کے سکون لیندہ ہے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمیدی بڑی ہی معروف آیت مبارکہ دا چھوٹے جے الفاظ چند الفاظ پڑھنے دا شرف حاصل کیتا خالق حق عبد السماوات نے ارشاد فرمایا وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا
گرامی قدر حضرات، اللہ کریم نے اس آیت مبارکہ کے ابتدا دے اندر ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، فرمایا جڑا اطاعت کرے اللہ تے اس دے رسول دی۔ عرض کی تھی یا اللہ عطا کی کریں گا؟ فرمایا انعام اللہ، فرمایا میں انعام یافتہ لوگوں دا ساتھ عطا کر دیواں گا۔ فرمایا جنت میں اپنا انعام کیتا ہے انہاں لوگوں دا ساتھ دے دیواں گا۔ گرامی قدر حضرات، اللہ فرمایا میرے یار دی اطاعت کرو۔ اللہ فرمایا اطیع اللہ و اطیع الرسول، فرمایا جیڑا میرے یار دی اطاعت کرے سمجھے رب دی اطاعت کر بیٹھا۔ اللہ کریم نے شاہ فرمایا میرے محبوب دی اطاعت کرو، میرے محبوب دی پیروی کرو۔ اطاعت تے پیروی کنوں کیا جاندا ہے؟ پہلے میں انشاءاللہ تقریر دا موڈ بنا لواں، تقریر تواڈی مرضی دی سنا کے جاواں۔ گرامی قدر حضرات، اطاعت کنوں کیا جاندا ہے؟ پنجابی چ سادہ جا ترجمہ عرض کر دیواں، ایدی تعریف کر دیواں۔ ایدی تعریف اے وے، علماء فرماندے نے اگر پیر رکھن والا پیر رکھ کے چک لوے تے پچھوں آن والا او دے پیراں تے پیر رکھ کے ٹرے، اینوں پیروی کہندے نے۔ میں انہاں الفاظاں دے اندر سمجھایا جن الفاظاں دے اندر تسی سوکھا سمجھ جاؤ۔ گرامی قدر حضرات، اللہ نے فرمایا کہ اطاعت کرو میرے یار دی، میرے محبوب دی۔ فرمایا من یطع اللہ ورسولہ فاولئک مع الذین انعم اللہ، فرمایا میں انہاں لوگوں دا ساتھ عطا کر دیواں گا جنہاں تے میں اپنا انعام کیتا ہے۔ انعمت علیہم، اسی سورۃ فاتحہ پڑھنے دعا کرنے یا اللہ سانو انہاں لوگوں دا ساتھ دے جنہاں تے تو اپنا انعام کیتا ہے۔ گرامی قدر حضرات، اسی یہ نہیں کہتے غیر المغضوب علیہم، یہ نہیں کہتے یا اللہ انہاں دا ساتھ نہ دیویں جنہاں تے تو اپنا غضب تے عذاب نازل کیتا ہے۔ بس یہ دعا کرنے نا، 5 ویلے نماز پڑھیے نا، تے 5 ویلے نماز دے اندر سورۃ فاتحہ پڑھیے، ہر رکعت دے اندر سورۃ فاتحہ پڑھیے۔ گرامی قدر حضرات، انعمت علیہم یہ پڑھنے یا اللہ انہاں لوگوں دا ساتھ جنہاں تے اپنا انعام کیتا ہے، تے اج انشاءاللہ انہاں انعام یافتہ لوگوں دا ذکر کرانگے۔ گرامی قدر حضرات، اطاعت کی تیرے میرے نبی علیہ السلام نے جدو اعلان نبوت فرمایا فرادیاں چوٹیاں تے خلو کے، میرے آقا علیہ السلام نے جدو اعلان فرمایا، اعلان فرمان تو بعد نا سارے چودھری تے کافر کٹھے ہو کے تیرے میرے نبی دی بارگاہ چاہ گئے تے آکے کہنے لگے اے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم، تیرا تے ساڑھا جھگڑا ہی کوئی نہیں۔ کہنے لگے تو ساڑھے بھوتاں نو جھوٹا نہ آکھیا کر، اس طرح کر لینے آپا کوئی دن مقرر کر لینے، کچھ دن تو ساڑھے بھوتاں دی پوجا کر لیا کر، تو کچھ دن اسی تیرے رب دی عبادت کر لواں گے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی اکھاں دے اندر آنسو آگے، اتھرو آئے نا تیرے میرے نبی دی اکھاں دے اندر۔ میرے آقا نے آسمان وال ویکھیا تے عرض کیتی یا اللہ اے میرے انگ ساک رشتہ دار میرے چچا آئے نے، سارے آکے یا اللہ تیرے نا میرا رشتہ ختم کرن آئے نے، تے یا اللہ مینوں میں تیری عزت و جلال دی قسم ہے جیڑا تیرا نہیں نا وہ محمد دا بھی نہیں، یا اللہ جڑا تیرا نہیں وہ میرا نہیں۔ قدرتی آواز ہے سونیا تو کہنا ربا جڑا تیرا نہیں وہ میرا نہیں، سونیا میں کہنا جو میرا نہیں وہ تیرا نہیں، جو تیرا نہیں وہ میرا نہیں۔ فرمایا کملی بات ہے، نعرہ رسالت، نعرہ حیدری۔ گرامی قدر حضرات، فرمایا کملی والے آپ تو انہاں دی نام مان۔ فرمایا سونیا جڑے تیرے نے نا، جڑے کہندے نے سونیا اسی تیرے ہاں، جڑے میرے نے سونیا او تیرے نے، تے جڑے تیرے نے او میرے نے۔ اے عطایت دا رنگ ہے تے اے رنگ رسول ہے۔ گرامی قدر حضرات، جڑا اے رنگ چڑھا لوے انہاں نو اللہ انعام دے اندر کنہاں لوگاں دا رستہ عطا کرے گا۔ اللہ فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ پڑھ دے قرآن میں اچھا بولو سبحان اللہ۔ بھئی جڑے سٹیج تے بیٹھنے انہاں دا ہاتھ بہتا بن دے، وہ ہاتھ چوک کے تسی سارے تو اچھا بولو سبحان اللہ۔ جڑے پنڈال دے اندر بیٹھے ہو تشریف فرما جے وہ بھی ہاتھ چوک لو تے منو پتہ لگے تسی جیندے جانگ دے ہو تو اچھا بولو سبحان اللہ۔ پڑھ دے وہاں قرآن دے اللہ کریم نے شاہ فرمایا من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ پروردگار نے شاہ فرمایا پہلا نبیان دا کرو ہے، فرمایا
دوسرا شہید صدیقہ نگر ہوئے، فرمایا تیسرا شہید نگر ہوئے، فرمایا چوتھا ولیہ نگر ہوئے، فرمایا عرض کی تھی آلہ کون نہیں، اللہ نے انہا دا تعارف فرمایا، اللہ نے نشاہ فرمایا وحسن اولئک رفیق، اللہ نے نشاہ فرمایا میرے بڑے چنگے یار نہیں، عرض کی تھی آلہ دنیا دا یار چنگے ہوئے، کہنا قبر دیا کندہ تک یاری نہیں باواگا، عرض کی تھی آلہ تیرے یار کنے کو چنگے نہیں، مسلمانوں اللہ نے فرمایا دنیا دا یار چنگے ہوئے، فرمایا کہتا قبر دیا کندہ تک یاری نہیں باواگا، عرض کی تھی آلہ جو کسے سیانے کو لو پوچھ لئے، شادی کی بلا کو لو پوچھ لئے کہنگے، چنگا یارے او ہوندہ ہوئے، جڑائے اوکھے ویلے کمی آجے، جڑائے اوکھے ویلے کمی آ جاندہ ہوئے، عرض کی تھی آلہ یار تے اوکھے ویلے کمی ہو دے نہیں، عرض کی تھی آلہ تیرے یار کنے کو چنگے نے، فرمایا دنیا دا یار قبر دیا کندہ تک یاری نہیں بھاندہ ہوئے، فرمایا جے دنیا دا یارہ دی یاری مک دیئے، فرمایا تینوں قبر چلے ڈاگے، فرمایا تینوں تھے چھوڑ کے چلے جانے نہیں، نالے کہتے نے بیلی آگے تو جانے تیرے عمال جانن، فرمایا تے چھوڑ کے چلے جانے نہیں، مسلمانوں جدو دنیا دے یار دی یاری مک جان دی ہے، عرض کی تھی آلہ تیرے یار کنے کو چنگے نے، فرمایا جتھے دنیا دے یاروں دی یاری ختم ہوں دی ہے، میرے ولیاں دی یاری شروع ہوں دی۔ گرامی قدر حضرات، فرمایا جتھے دنیا دے یار دی یاری مک دی نا، اتھے میرے محبوبہ دی تے میرے ولیاں تے نبیاں دی یاری شروع ہوں دی ہے۔ گرامی قدر حضرات، اللہ فرمایا کہ اے بڑے چنگے یار نے، فرمایا انہاں نہ یاری لاؤ، فرمایا قبر دیا کندہ تک جتھے دنیا دے یار دی یاری ختم ہوں دی نا، اتھے دے انہاں دی یاری شروع ہو جان دی ہے۔ گرامی قدر حضرات، چلیے میاں محمد بخش دے دربار تے اچھا بولو سبحان اللہ، یہ ڈیلے زیادہ کرو۔ گرامی قدر حضرات، عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینے مالی بادی راکھی کردہ پھل کچے ہونیا پکے پیر مریدہ دے سر تیرے دے انہی تو ہون جے سچے۔ گرامی قدر حضرات، میاں صاحب فرما دے نے پیر مریدان دے سر تے رہندے نیتوں ہون جے سچے، پیر مریدان دے بھئی جدہ ایمان ہے نا کہ جڑا پیر والا او بولے کہ پیر مریدان دے سر تے رہندے، پیر مریدان دے سر تے رہندے نیتوں ہون جے سچے۔ گرامی قدر حضرات، جنہوں حضرت عبدالقادر جیلانی رضی اللہ تعالی عنہ، جنہوں یارویں والا پیر غوث آدم کہندے ہیں، حضرت غوث آدم رضی اللہ تعالی عنہ آپ دا مرید کہندہ کہ ایک دن نا میں اپنے پیر صاحب نو حضرت غوث آدم رضی اللہ تعالی عنہ وضو کروا رہا، تو کہنے لگا وضو کردیا نا غوث پاک رضی اللہ تعالی عنہ نا ایک چلو ایک بک پانی دی بھری تے پیچھے سٹی، پھر ایک چلو پانی دا بھریا تے پیچھے سٹیا، پھر بھریا تے پھر پیچھے سٹیا، پیچھے سٹ دینے تھوڑی دیر بعد نا آپ نے ایک چیخ بلند آواز دے نال ماری، اچھی آواز لگائی تے بعد جو اپنی نا لکڑی دیاں کھڑاواں مبارک جتیاں اتار دیتیاں، نالین اتار دیتے، اتارن تو بعد نا تے آپ نے کھڑاواں ہوا دے اندر چلا دیتیاں، ہوا دے اندر پھینکیاں۔ وہ مرید کہندہ کہ میں اوپر ویکھاں جتیاں جاندیاں نظر آئیاں تے غوث پاک دیاں جتیاں واپس ہوندیاں نظر ہی نہیں آندیاں کہ جتیاں گئیاں کدھر۔ گرامی قدر حضرات، وہ مرید کہندہ کہ 3 دن دے بعد نا حضرت غوث آدم رضی اللہ تعالی عنہ نے اسی مرید نو بلا کے فرمایا جا بغداد دے باہر چلا جا، فرمایا درائے دنجلہ دے کنارے جا، فرمایا اوتھے جا کے ایک قافلہ آوے گا تے انہوں نے دسی میں نو 11ویں والے پیر نے بھیجے ہیں،
11ਵੀਂ ਵਾਲੇ ਪੀਰ ਨੇ ਭੇਜਿਆ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਆਖੀ ਉਹ ਜੋ ਤੈਨੂੰ ਦੇਣ ਉਹ ਲੈ ਕੇ ਆ ਜਾਈ, ਮੇਰਾ ਦੱਸੀ ਜੋ ਦੇਣ ਲੈ ਕੇ ਆ ਜਾਈ। ਹੁਣ ਮੁਰੀਦ ਟੁਰਿਆ ਟੁਰਿਆ ਦੰਦਲਾਂ ਦੇ ਕਿਰਾਏ ਆਇਆ, ਜਦੋਂ ਆ ਕੇ ਬੈਠਾ ਨਾ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛਦਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਨੇ ਬੜੀ ਇੱਜ਼ਤ ਦਿੱਤਾ, ਉਹਦੀ ਤਾਰੀਫ ਕੀਤੀ, ਉਹਦਾ ਪਿਆਰ ਕੀਤਾ, ਉਹਦੇ ਨਾਲ ਬੜਾ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ, ਸ਼ਫਕਤ ਕੀਤੀ, ਉਹਨੂੰ ਤੋਹਫੇ ਤਹਾਇਫ ਵੀ ਦਿੱਤੇ ਨਾ, ਤੇ ਤੋਹਫਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਹਜ਼ਰਤ ਗੌਸੇ ਪਾਕ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਵੀ ਦੇ ਦਿੱਤੀਆਂ। ਗੌਸੇ ਪਾਕ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨਾ, ਮੁਰੀਦ ਚੰਦ ਕਦਮ ਤੁਰਿਆ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਗੌਸੇ ਪਾਕ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਅੱਜ 3 ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਕਾਫਲੇ ਵਾਲਿਆਂ ਦੇ ਕੋਲ ਕੀ ਪੇ ਕਰਦੀਆਂ ਨੇ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿ ਗੌਸੇ ਪਾਕ ਨੇ ਅੱਜ ਤੋਂ 3 ਦਿਨ ਪਹਿਲੇ ਜੁੱਤੀਆਂ ਸਟੀਆਂ ਤੇ ਅੱਜ ਕੀ ਪੇ ਕਰਦੀਆਂ ਨੇ। ਤੇ ਪੀਰਾਂ ਕੋ ਤੇ ਪੁੱਛਿਆ ਨਹੀਂ ਜਾਣਾ ਹੋਵੇ ਨਾ, ਇਨਹਾਂ ਕੋਲ ਹੀ ਪੁੱਛ ਲਵਾਂ। ਉਹ ਕਾਫਲੇ ਵਾਲੇ ਦੇ ਕਰੀਬ ਆਇਆ ਤੇ ਆ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਦੱਸਿਆ ਜੇ ਇਹ ਗੌਸੇ ਪਾਕ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕੀ ਪਈਆਂ ਕਰਦੀਆਂ ਨੇ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੇ ਅਸੀਂ ਬਗਦਾਦ ਤੋਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਪਿੱਛੇ ਸਾਡੇ ਕਾਫਲਿਆਂ ਨੂੰ ਡਾਕੂ ਪੈ ਗਏ, ਤੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜਦੋਂ ਡਾਕੂ ਪੈ ਨਾ ਤੇ ਸਾਡਾ ਕਾਫਿਲਾ ਵੀ ਲੁੱਟ ਕੇ ਤੇ ਅੱਗੇ ਟੁਰੇ ਨਾ, ਤੇ ਮੈਨੂੰ 11ਵੀਂ ਵਾਲੇ ਦਾ ਚੇਤਾ ਆਇਆ, ਮੈਨੂੰ 11ਵੀਂ ਵਾਲੇ ਪੀਰ ਦਾ ਚੇਤਾ ਆ ਗਿਆ। ਚਲਿਏ ਪੀਰੇ ਬਾਹੂ ਦੇ ਦਰਬਾਰ ਤੇ, ਹੋਰ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਬਗਦਾਦ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਵਾਜ਼ ਮਾਰੀ, ਸੁਣ ਫਰਿਆਦ ਪੀਰਾ ਦਿਆ ਪੀਰਾ, ਮੈਂ ਆਖ ਸੁਣਾਵਾ ਤੈਨੂੰ ਹੂੰ ਫੋਲ ਨਾ ਕਾਗਜ਼ ਇਹ ਬਦੀਆਂ ਵਾਲੇ ਤੇ ਦਰ ਤੋਂ ਧਕਨਾ ਮੈਨੂੰ ਹੂੰ ਮੈਂ ਵਿੱਚ ਡੇ ਗੁਨਾਹਗਾਰ ਵੀ ਹੋਂਦੇ ਬਾਹੂ, ਫਿਰ ਤੁਸੀਂ ਬਖਸ਼ੋਗੇ ਕਿਨੂੰ। काफले वाले कह लगे गौसे पाक ने आवाज मारी, गौसे पाक ते नहीं आया, आपदियां जुत्तियां आके उन्होंने सरा च वजदियां होने, जो सरा च आके जुत्तियां वजदियां होने काफले वाले सामान छोड़ के डाकू तोड़ गए, नाले डाकू सामान छोड़ के जा रहे, नाले कह दे रहे काफले वाले ओ लगदा तुहाडे पीछे कोई जूंदा। माइक चेंज करो गिरामी कदर हजरात, कहने लगे इंज लगता जिवें तुहाडे पिछे कोई जोंदा है। मौला गिरामी कदर हजरात, गौसे पाक रज़ी अल्लाह तआला अन्हु दी खड़ावा मुबारक ते जुतियां मुबारक आईयां। लोग कहते ने तुहाडे वली मदद नहीं करते, मुसलमानों यकीन करो जे वली मदद करन ते आन ना ते साडे वलियां दियां जुतियां भी मदद कर दियां ने, साडे वलियां दियां जुतियां भी मदद कर दियां ने। गिरामी कदर हजरात सुन फरियाद पीरां दे पीरा, मुसलमानों जेड़ा पीरां दा पीर है ते जेड़ा ओदा पीर होवे। हजरत जुनैद बगदादी रहमतुल्लाहि ताला अलैह आपने सिर्फ एक सैयद दी अदब कीता, एक सैयद नूं जता दिता ते अदब कर लिया। 3 बार सैयद नूं सीने ते बिठाया ते बादशाह वक्त कहने लगा तू मेरा पहलवान है, तू क्यों हारिया है, तेरे सीने ते वो एडा बैठ गया, वो एक सुक्का जा इंसान, एक दुबला पतला इंसान बैठ गया ते कहने लगा कि मैं जुनैद हाँ ते मैं मुहम्मद दा कलमा पढ़ना, मैं कोई यजीद नहीं हाँ जड़ा सैयद दे सीने ते बैठ जावा। मुसलमानों गौसे पाक सारे पीरां दे पीर ने ते जुनैद बगदादी गौसे पाक दे भी पीर, सैयद दा अदब। गिरामी कदर हजरात पीर मुरीदां दे सर ते रहिंदे ओ नीयत होण जे पक्के। मुसलमानों जिदा कोई साईं जूंदा होवे ना ओ साईं ओनू आके छुड़ा लैंदा जे, ओ आके साईं ओदा बचा लैंदा जे। मौलाना रूम प्यार दी ते मुहब्बत दी गल सुना देवां। मौलाना रूम रहमतुल्लाहि ताला अलैह इरशाद फरमाते ने, अब मसनवी शरीफ के अंदर इरशाद फरमाते ने
آپ لکھتے ہیں کہ ایک چراوا آج جڑی بکریاں پہ چار دے بکریاں چار دے نا آپ لیٹ گیا تے درخت دی چھاؤں تے نیچے سو گیا بکریاں پہ چار دیا نے تے ایک بگیاڑ نے بکریاں والا ویکھیا وہ بکریاں والا دوڑ کے آیا تے کہنے لگا مالک سوتا ہے تے کسے دے پیچھے لگا کوئی تے شکار بنے گی وہ بکری ایک دے پیچھے دوڑیا وہ بکری بھی دوڑ دی لگی جا رہی تھوڑی دور جا کے ایک پہاڑ دے اوپروں نا بکری نے چھلانگ لگا دی چھال مار دی تھی اگے دل سی شاہ صاحب بکری دیاں لتاں کھوب گیاں پیچھے بگیاڑ نے بھی چھال مار دی تھی جو بگیاڑ نے چھال ماری نا اُنیاں بھی لتاں کھوب گیاں مولانا روم بڑے پیار تے محبت دی بات ارشاد فرما دے نے ہن بکری مسکرا رہی ہے تے بگیاڑ رو رہا ہے بکری مسکرا رہی تے بگیاڑ رو رہا بگیاڑ بکری والے کے کہنے لگا مر تم ہی جانا مر میں بھی جانا میں رونا تو ہنسنی ہے یہ دی وجہ کی ہے کہنے لگی میرا مالک جوندا کہنے لگی انہیں جو دائی جڑ سے بکریاں رکھنیاں انہیں ساوریاں بکریاں گننیاں انہیں ساوریاں بکریاں گننیاں نے وچ میں نہیں ہونا انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے میں تیرا تے ہویا ہی کوئی نہ تو مر جانا ہے میں بچ جانا ہے مولانا روح رحمت اللہ علیہ فرما دینے کملی والے ورگا صحیح کوئی نہیں سونے دل لڑ لگ جاؤ سونا یا کے بچا لیندہ جدہ کوئی سائی جوندہ ہوئے نا آکے بچا لیندہ جب جدہ ایمان ہے وہ بولے آکے بچا لیندہ جے میاں صاحب دے شیر دا ترجمہ نہ بنیا کہ پیر مریدان دے سر تے رہندے تے پیر مریدان دے سر تے رہندے گرامی قدر حضرات بیگانیاں دی کتاب بیگانیاں نے کتاب دے اندر لکھیا الافادت الیومیہ دے اندر یہ واقعہ لکھیا کہ غوث پاک دا دھوبی مریا جدو قبر چ گیا نا تے فرشتیاں سوال پوچھے من ربو کا ما دینو کا ما کنتا تقولو فی حقی هذا الرجل فرشتیاں تین سوال پوچھے فرشتیاں جدو تین سوال پوچھے نا تیرا رب کون ہے تیرا دین کیڑا تے آ جڑے سامنے کملی والے کھلوتے نے اے دے بارے تیرا کی خیال ہے جدو اینا دسیا نا انہیں تین سوالاں دے جواب دے اندر آکھیا جی میں تے غوث پاک دا توبی ہیں مسلمانوں کسے چودری دے کمبی نو پولیس پکڑ کے لے جاوے نا وہ جدو جیلے سے جاندہ ہے نا تو جیلے سے جا کے بھی اپنے چودری دا نام لوے نا انہوں پتہ ہوندہ ہے کہ میرے چودری میں نے چھوڑا لینا ہے انہوں غوث پاک تے کنہ کو مان ہوئے گا انہوں جڑا نام قبر دے اندر پہ لیندہ کہ میں تے غوث دا دھوبی ہاں عرض کی تھی یا اللہ انہوں تے کسے سوال دا جواب نہیں آیا یا اللہ حکم ہوئے کی کریے عرض کی تھی یا اللہ انہوں جنت سے لے جائیے کہ دوزخ سے لے جائیے قدرتی آواز آئی فرمایا فرشتے انہوں جنت سے لے فرشتے انہوں جنت چلے جاؤ عرض کی تھی یا اللہ نے کسے سوال دا جواب ہی نہیں دیتا فرمایا تسی کہتے ہو انہوں سوال دا جواب نہیں آیا فرمایا تسی پوچھے ہمار رب کو تیرا رب کون ہے انہیں جواب دیتا غوث پاک دا دھوبیا فرمایا دے دسنا چاہتا ہے جڑا غوث دا رب ہے اوہی میرا رب ہے جڑا غوث دا رسول ہے اوہی میرا رسول اوہی میرا رسول ہے اللہ فرمایا فرشتے انہوں جنت چلے جاؤ فرمایا اے عبدالقادر دے کپڑے دھوندا رہا ہے تے میں قادر مطلقہ فرمایا میں دا دل دھو چھڑیا گرامی قدر حضرات پیر مریدان دے سر تے رہندے گرامی قدر حضرات حضرت خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ تعالیٰ علیہ اب بخاری دی نگری دے تاجدار نے تے آپ نے دین دے تبلیغ واسطے نا ایران دے ایک علاقے کابل دے اندر آئے آکے نا تے آپ تبلیغ دے رہے تے آپ جو مرید ہیں اتھے کافی زیادہ سن انہوں نے نا حلقہ ارادت بنا لیا گرامی قدر حضرات اگر سدھے الفاظاں چا آکھنا تے پیر ویچے تے مرید ارد گرد نے
مرید ارد گرد بیٹھے نے تے اپنے پیر دی زیارت پہ کر دے. گرامی قدر حضرات ایک پیر ہوئے تے ایک سید ہوئے وہ کنہ کو سونا ہوئے گا. سارے گرامی قدر حضرات مرید اپنے پیروں پہ ویکھ دینے. ایک 7 سال دی ہندوان دی بچی کافران دی بچی گھروں باہر نہ بازار وال دودھ لین گئی تو انہیں رش ویکھیا نا بازار دے اندر کافی زیادہ رش ہے تے بچے تو انہوں پتہ بھول جاندے نا کہ گھروں کم کیڑے آئے سان. وہ بچی بھول گئی جدو قریب آئی نا تے آ کے نا ایک بابے دے کندھے تے ہاتھ لگا کے کہنے لگی بابا ایتھے کی ہے تے او بابا کہنے لگا دھیے ایتھے ساڈے پیر آئے ہوئے. بھئی پیر والا بولے سبحان اللہ. ایتھے ساڈے پیر آئے ہوئے نے. گرامی قدر حضرات بچی کافی راندی سی انہوں نہیں پتا کہ پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے. تے کہنے لگی وے بابا پیر کی ہوندہ ہے تے آپ نے نا سارے انہوں سائیڈ دے کیتا. اس بابے نے تے انگلی دا اشارہ کر کے نا حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری والی اشارہ کیتا تے کہنے لگے بچی او پیر. بچی نے جدو سیدہ حسن ویکھیا نا تے دوڑ کے بابا جی دا ہاتھ پکڑے تے کہنے لگی وے بابا اینا سونا تو کون ہے تو کون ہے بابا. تے فرمان لگے بیٹی میں انہاں دا پیر ہاں اے میرے مرید نے. تے کہنے لگی بابا ذرا سوکھا کر کے سمجھا نا پیر کنوں کہندے نے تے مرید کنوں کہندے نے. تے آپ ارشاد فرمان لگے بیٹی جدو اوکھا تے پارا ویلا آ جاوے نا تے پیر اوکھے ویلے کامے ہوندے نے. پیر اوکھے ویلے کامے ہوندے نے. اللہ فرمائے نا صالحین یہ بڑے چنگے یار نے اوکھے ویلے کامے ہوندے نے. تسی نہ بولو میرا گزارا ہو جانا. او پچھلے بھی بولو سبحان اللہ. گرامی قدر حضرات اور بچی کہنے لگی بابا اوکھا پارا ویلا تے سارے تے آ جاندے. شاہ جی قبلہ بچی کہنے لگی بابا منوں بھی مرید نہیں بنا لیندا. تے بابا جی نے بیعت کیتا. بابا جی نے کلمہ پڑھایا مسلمان کیتا. بابا جی نے بیعت کر کے تے بابا جی نے اپنا مرید بنا لیا. ہن بابا جی اپنے بخارا شہر واپس چلے گئے. ہن بچی آہستہ آہستہ جوان ہو رہی آہستہ آہستہ جوان ہو رہی. جدے تے پیر دی نظر پہ جاوے نا جدے تے کسے سائیں دی نظر پہ جاوے پھر پتہ نہیں لگدا کہ عروج کدھر جا رہے ہیں. پتہ ہی نہیں لگدا عروج کتھے جا رہے ہیں تے گڈی کتھے چڑھ گئی ہے. مسلمانوں خس خس جنہ قدر نہ میرا تے میرے صاحب نوں وڈیائیاں تے میں گلیاں دا روڑا کوڑا محل چڑھایا سائیاں. گرامی قدر ہر رات ہن بچی جوان ہوئی نا تے اس وقت دا جڑا بادشاہ ہے او دے گھر دے اندر بچی دی ڈیوٹی لگی نوکری لگی. سارے جتنے بھی غلام نے نا جتنے بھی نوکر چاکر نے وہ نا سارے دی ہیڈ سرونٹ بن گئی. سارے او دے تھلے کام کر دینے. مطلب وہ کام نہیں کر دی کام کروان دی ہے. اتنا لگ گیا نا ہن سارے باقیہ نے حسد کیتا حاسدین بن گئے. بادشاہ دی بیٹی دا ہیریاں دا ہار چوری کر کے نا تے بچی دی گٹڑی دے اندر بن دیتا کہ بچی تے الزام لگا دیتا. جھوٹیاں گوائیاں دے نال تے او ہار بھی مل گیا تے جھوٹیاں گوائیاں دے نال بچی دا جرم ثابت ہو گیا. حافظ فاروق صاحب او بچی دا جدو حکم ثابت ہویا نا تے بادشاہ وقت نے حکم دے دیتا انہوں سزائے موت دیو محل دی چھت لے جا کے بچی نو دھکا مار جو. ہن بچی جوان ہوگی بچی نو بابے دا چیتا ہی بھول گیا. بابے دا چیتا بھول گیا. گرامی قدر حضرات ان جدو حکم ہویا نا ان بچی آکھے کہ میں چوری نہیں کیتی میں چوری نہیں کیتی. سنن والا ہی کوئی نہیں. گرامی قدر حضرات ہن بچی دے ہاتھ پیچھے بندے نے تے اکھیاں تے پٹی باندھ دیتی. ہن بچی نو جدو محل دی چھت تے لے کے جا رہے نا جدو محل دی چھت دی پہلی سیڑھی تے بچی نے پیر رکھا نا تے بچی نو بابے دا چیتا آ گیا. بچی نو بابے بخارے والے دا چیتا آ گیا. بچی نے بخارے والے منہ کر کے کہنے لگی بابا آجا میں بابا آجا بابا میری جان چلی آ. کہنے لگی بابا یہاں پیا کھیا سی اوکھے ویلے پکارے گیا جواگا. کہنے لگی بابا اوکھا ویلا گیا گیا. کہنے لگی بابا آجا میں بابا میری جان چلی آ. بچی نالے بخارے والے منہ کر دیئے تے نالے رو کے کہہ دیئے آمی آمی ناچر لامی میں جان تیرے تو واری تو اے جان ایمان دلے دا اے تد بن میں کس کا. بچی رو کے بخارے والے منہ کر دیے کہنے لگی بابا آ جاؤ بابا ایک باری آ جا تیرا جانا کچھ نہیں میرا کم
بن جانا بچی رو کے کہنے لگی بابا اج نہ آیا نہیں لوگا میرے مارنے نے کہ سنیا دا پیر کوئی نہیں بچی رو کے کہنے لگی بابا آ جا میں بابا آ جا میں بابا آ جا مسلمانوں نلے رو دی نلے واجہ مور دی مسلمانوں رو کے واجہ مور کے کہنے لگی بابا آ جا عشق نے جدو ذہن دے در خیال آیا بابا اپنے شہر بخارے ٹر گیا ہے بابا اینی دوروں کی میں آوے گا مسلمانوں جدو بچی نو محل دی چھتو دھکا مارے بچی نے آخری والی بخارے والے میں کھیا نلے بچی رو کے کہنے لگی بابا ہونتے آ جا میں بابا میری جان چلی آؤ مسلمانوں نلے بچی رو دیے نلے واجہ مار دیے جدو بچی نو دھکا مارے آؤ مسلمانوں بچی دیا چیخا نکل گیا بچی بے ہوش ہو گئی جدو زمین دے قریب آن لگی بچی زمین تے نہیں ڈگی کسے دے ہتھانے چک لیا بچی نے کسے دے ہتھانے چک لیا بچی نے پٹی اتار کے ویکھیا سامنے بہاؤ دی نقشبند بخاری کھڑے سامنے بچی دا پیر کھڑا ہوئے کہنے لگی بابا بخارا بڑی دور ہے اینی دوروں تھے کہ میں آ گیا ہوئے کہنے لگی بیٹی تو میری مرید میں تیرا پیرا فرمان لگے بیٹی جے تو مرید ہو کے چبارے تو یا سکنی ہے میں پیر ہو کے بخارے تو یا سکنی گرامی قدر حضرات فرمایا بیٹی تو میری مرید ہے تو چبارے تو آ سکنی ہے تو میں تیرا خیال کر کے بخارے تو نہیں آ سکتا پیر مریدان دے سر تے رہندے جنہیں تو ہون جے سچے گرامی قدر حضرات پیر دی نظر دے اندر مرید آ جاوے نا ایک ہوندہ پیر کامل تے ایک ہوندہ مرید کامل مسلمانوں پیر کامل او ہوندہ جڑا پیر دے مرید دے دل دی گل سمجھ جاوے گرامی قدر حضرات تے مرید او ہوندہ جڑا پیر دے دل دا حال سمجھ جاوے گرامی قدر حضرات بابا بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرمان لگے کہ بیٹی میں تو تیرا پیر ہے نا تیری رہنمائی واسطے آ گیا مسلمانوں ساڑھے جڑے پیر نے نا اس ساڑھے سرہ تے رہندے نے گرامی قدر حضرات بے تسی بولو کہ سبحان اللہ لاہور دی نگری دا تاجدار حضرت علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ جنہوں نے داتا گنج بخش کیا جاتا ہے گرامی قدر حضرات گنج بخش فید عالم مظہر نور خدا نا کی سارا پیر کامل کاملان را رہنما گرامی قدر حضرات داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ جو لاہور دے اندر تشریف لے کے آئے نا آپ جدو لاہور دے اندر تشریف لے کے آتے آپ دریائے راوی نا آپ دے بالکل قریب واقعہ سی جس درخت دے نیچے آپ نے ڈیرے لگائے نا اس درخت دے قریب دریائے راوی واقعہ سی داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ نا سارے لاہور دے اندر جھاتی ماری کہ سب تو بڑیاں برادریاں کیڑیاں نا آپ نے پتہ لگ گیا کہ سب تو بڑیاں برادریاں دو نے ایک گجر برادری ہے تو دوسری برادری بھٹی برادری بڑی برادری آپ فرمان لگے جب گجرانے یا بٹیاں نے کلمہ پڑھ لیا سمجھ لو ادب لاہور ویسے مسلمان ہے آپ نے ہن قریب کر کے نا حکمت عملی دے نال اپنے قریب کرن دی کوشش کی تھی داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ جاندے نے تے آپ اکھاں بند کر گئے نا تے اللہ ہو اللہ ہو اللہ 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 ایمانداری نہ دسیا جے اللہ دا نام انج لئی دے اللہ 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 آپ اللہ ہو دیا صداوہ لگا دینے اکھیاں بندنے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے اکھیاں بند کیتی ہیں تے بابا جی اللہ اللہ کر دینے سید تے اینا سونا تے ہونا ہی سی نا کیونکہ حضرت امام حسن دی اولاد ہے
آپ حسنی سید نے حضرت امام حسن دی اولاد دے اندروں نے گرامی قدر حضرات آپ نے ویکھیا ہن کوئی گجر میرے قریب آوے کوئی بھٹی قریب آوے سب تو پہلے بابا جی رحمت اللہ تعالی علیہ دی جڑی نگاہ کرم تے نگاہ فیض پئی نا او بھٹیاں تے پے گئی آپ جتھے قریب رہندے سن تے آپ دے مرید اس جگہ تو آندے سی جتھے معروف سی بھاٹی گیٹ اصل چ او دا نام سی بھٹی گیٹ آپ دے مریداں نے اتھوں آنا نا تے بابا جی دی عقیدت دے اندر تے محبت دے اندر نا اس گیٹ نو نا حجویری گیٹ کہنا شروع کر دیا حجویری گیٹ کہنا شروع کرتا تے سارے بھٹیاں دے چودھری اکٹھے ہو کے آئے نا تے آ کے کہنے لگے بابا جی کئی صدیاں گزر گئیاں نے اے بھٹی گیٹ تواڈے مریداں نو حجویری گیٹ بنائی بیٹھے آپ نے تھوڑی دیر مراقبہ کیتا نا تے اکھیاں بند کیتیاں تے اکھیاں بند کر کے فرمان لگے جاؤ بھٹیو قیامت تک بھاٹی گیٹ ہی رہے گا داتا صاحب رحمت اللہ تعالی علیہ دے وصال نو 1000 سال کم و بیش گزر گیا او اج بھی جا کے ویکھو بھٹی گیٹ ہے او بھٹی گیٹ دے نام تو مشہور ہے گرامی قدر حضرات داتا صاحب رحمت اللہ تعالی علیہ نے بھٹیاں نو انہوں نے آپ دا پیار تے آپ دا خلوص تے آپ دا اخلاق ویکھیا نا تے کلمہ پڑھ لیا انہاں کلمہ پڑھیا نا تے داتا صاحب بڑے راضی ہوئی ہن روز محفل سجدی ہے تے داتا صاحب دی بارگاہ دے اندر بھٹی بیٹھے ہوندے نے سارے سر جھکایا ہوندا تے اللہ ہو دیاں صداواں اللہ ہو دیاں صداواں ایک دن نہ مائی گجری دودھ لے کے جا رہی تھے انہیں مٹکا پکڑیا دودھ دا تے لے کے جا رہی تھے فرمان لگے اما جی اے مٹکا دودھ دا میرے فقیرانو دے جو بھوک لگی ہے میرے کو پیسے لے لے آجے تے کہنے لگی اے بابا تو جنہ سونا ہے نا جی تے نہیں کردہ کہ تینوں نہ کرا جی تے نہیں کردہ پر ایک ایدے بچے گل ضرور ہے کہ میں تینوں دودھ دے نہیں سکتی تے فرمان لگے او کیوں او کہنے لگی ایتھے ایک ہندو راجو جوگی ہے اگر اسی انہوں روز دودھ نہ دین چاہیے تے ساڑے مجھن دے تھنا دے اندروں نہ کہنے لگے خون آؤندہ ہے دودھ دی بجائے گرامی قدر حضرات بابا جی فرمان لگے آج فقیرہ نو دودھ دے جو فرمایا اسی محمد دے فقیرہ گھر جا کے ویکھیا جے بندہ کی مائی مٹکا رکھ کے چلی گی نا داتا صاحب رحمت اللہ تعالی علیہ سارے مریدین نو دودھ پلا دیتا ہن مائی گھر گئی ایک مجھ دے نیچے بیٹھی تے دودھ پہ دھوندی ہے دودھ چو رہی مائی دے سارے برتن مک گئے ایک مجھ دودھ نہ مکے ایک مجھ دے اندر دودھ نہیں مک رہا ہن نال دی گجری نے ویکھیا کہنے لگی ایک ہی کیڑا معاملہ ہے کہ تیری مجھ ایک دے اندر دودھ ختم نہیں ہو رہا تے کہنے لگی آج کوئی نوائی بابا آیا ہے نوائی بابا تے بڑا ہی سونا بابا ہے وہ کہندا دودھ مینوں دے جا تے پھر ویکھی فقیراں دا کمال تے سارے گجر ٹرے نا تے سارے اپنے دودھ لے کے نا دودھ دے مٹکے تے لے آ کے بابا جی دے دروازے تے رکھ دیتے گرامی قدر حضرات ہن راجو ہندو جوگی ادھر پہ سوچی پہ گیا تے کہنے لگا کہ میں ایتھے اڈیکا کرنا اجے تک کوئی گجر دودھ لے کے نہیں آیا اجے تک کوئی دودھ لے کے نہیں آیا انہیں اپنے ایک غلام نو اپنے ایک خادم نو بھیجا جا ویکھیا گجر کتھے رہ گئے گجر کتھے رہ گئے انہیں جو ویکھیا نا کہ سارے گجر بھی بیٹھے نے بھٹی بھی بیٹھے نے مریدین بھی بیٹھے نے سر نیچے تے اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہوں دیا صداواں جدو ہندو راجو جوگی دے خادم نے ویکھیا سارے گجر پہ اللہ ہوں کر دے انہیں ہندو راجو جوگی دے غلام نے خادم نے ویکھیا داتا صاحب رحمت اللہ علیہ اکھیاں بند کر کے بیٹھے نے آپ دیاں اکھیاں بند نے آپ نے نگاہ اٹھا کے او دے والے ویکھیا وہ بھی پڑھ دے اللہ ہو وہ دا غلام بھی پڑھ دے اللہ بابا جی نے نگاہ کی تھی وہ بھی بیٹھ گئے تھے پڑھ دے اللہ ہو کچھ دیر گزری نا تو انہیں اپنا دوسرا غلام بھیجا تھا کہنے لگا جا ویکھیا او پہلا کتھے رہ گئے اللہ بولو میرا گزارا ہو رہے ہیں انشاءاللہ گرامی قدر حضرات میں چونکہ سفر کر کے میں لاہور تو سدھا تواڈے کول آیا تسی اچھا جا بولو سبحان اللہ یقین کرو تسی اچھا بولو میں داتا دی نگری چو آیا تو جی کردہ سنائی دیواں اچھا بولو سبحان اللہ انہیں اپنا دوسرا غلام بھیجیا نا انہوں دوسرے خادم نے جا کے ویکھیا کہ خادم وہ دے سامنے بیٹھا تے سر جھکایا تے اللہ ہو دیاں صداواں لگائی جا رہا ہے وہ بڑا پریشان وہ دی جدو نگاہ اٹھی نا تے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے چہرے انور تے پہ گئی داتا صاحب رحمت اللہ علیہ دے چہرے تے نظر پہ گئی آپ نے نگاہ اٹھا کے وہ دے والے ویکھیا یو بھی اللہ ہو کرنا وہ بھی اللہ ہو کرنا نیچے بیٹھ گیا
دو غلام گئے واپس نہیں آ رہے انہیں تیسرا غلام بھیجیا کہنے لگا جاؤ کہ ویکھیا وہ دو کتھے رہ گئے نہیں گرامی قدر حضرات جدو تیسرا ٹریا وہ بھی جا کے داتا ساؤنو ویکھیا وہ بھی پڑھ دے اللہ وہ بھی پڑھ دے اللہ ہو دیاں صداواں آ رہیاں اللہ ہو دا آوازہ آوے کلی فقیر دی وچ گرامی قدر حضرات داتا صاحب رحمت اللہ تعالی اللہ ہو پہ کر دینے تے او دے جڑے خادم تے غلام نے او بھی اللہ ہو پہ کر دینے ہندو راجو جوگی نے ویکھیا کہ 3 گئے نے تے اجے بولو تو صحیح او نہیں آئے ہوئے نا کسی ہور نو بھیجا تے وہ بھی نہ آئے انہیں خیال کیتا کہ ہن میں ہی نہ جاواں ہن میں جاواں نا کہ ویکھاں کی کمال ہے کہ جتھے ساری رہ گئے گرامی قدر حضرات جدو ٹریا نا تو انہیں جا کے ویکھیا کہ اتنا بڑا اجتماع تے سارے اندے سر نیچے تے اللہ ہو دیاں صداواں آ رہیاں تے داتا سامنے داتا صاحب رحمت اللہ تعالی علیہ سامنے تشریف فرمانے ہندو راجو جوگی نے منتر پڑھیا نا تے ہوا چوڑیا داتا صاحب رحمت اللہ تعالی نے اپنی کتاب کشف المحجوب دے اندر ارشاد فرمایا ہوا چ اڑ کے وکھا دے بندہ پانی تے ٹر کے وکھا دے فرمایا سرکار دی سنت چھوڑ دے فرمایا کوئی کمال نہیں فرمایا کوئی کمال نہیں فرمایا پاویں ہوا چ اڑ کے وکھا دے پاویں پانی تے ٹر کے وکھا دے گرامی قدر حضرات کرامت تے معجزہ اے نہیں کہ گوارا پانی تے تر جاوے تے پتھر ڈوب جاوے کرامت اے وے کہ پتھر تار جاوے تے گبارہ ڈوب جاوے گرامی قدر حضرات انہیں منتر پڑھیا نا تے ہوا چوڑیا ہوا چوڑیا کہنے لگا بابا بڑے کمال نے آ بابا میرے نہ مقابلہ کر ہوا چیا جا داتا صاحب رحمت اللہ علیہ مسکرا کے اپنی پیرہ دیا جتیاں اتاریاں جتیاں نو فرمان لگے نو زمین تے لے کے آیا زمین تے لے کے آیا انہوں جتیاں جا کے وہ دے سرچ وج دیا نے ہندو جوگی نے آکے بابے دے قدم پکڑ لے تے آؤ کے کہنے لگا بابا معافی دے دے فرمان لگے چلیا جڑے کمال تو پیا وخانا ہوئے تے ولی دی جتی کر لئی دی گرامی قدر حضرات داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے قدمہ چاہیا نا تے کلمہ پڑھیا مسلمان ہو گیا گرامی قدر حضرات ساڑھے ولی دیاں شرک پور دی نگری دا تاجدار حضرت شیر محمد شرک پوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ چاہ آپ دا ایک غلام آیا تو کہنے لگا حضور میرا پتر ادنا فتح محمد ہے یہ نماز نہیں پڑھتا حضور آپ نے فرمایا بھی نماز کیوں نہیں پڑھتا بھی توجہ ہے جی دیدی ہے نا ایک باری ہاتھ چکے تو چلے سبحان اللہ گرامی قدر حضرات آپ دے مرید کہنے لگا حضور یہ نماز نہیں پڑھتا تے آپ نے فرمایا فاتح محمد کیوں نماز نہیں پڑھتا تے کہنے لگا حضور میرا نماز جو دل نہیں لگتا تے داتا صاحب آپ نے حضرت شیر ربانی شرک پوری رحمت اللہ تعالیٰ نے اپنی شہادت دی انگلی نا وہ دے دل والی مقام تے رکھ کے نا جگہ تے رکھ کے تے فرمایا لگے چل جا لگیا کرے گا جا دل لگیا کرے گا آپ پیر سید جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ چھ بھی آپ دا مرید آیا تے کہنے لگا حضور میرا پتر گناہ ہی نہیں چھڑ دا میرا پتر گناہ نہیں چھڑ دا تے آپ نے ارشاد فرمایا بھی تو کیوں گناہ نہیں چھڑ دا تے کہنے لگا حضور گناہ چھوڑ دا ہی نہیں چھڑن جی نہیں کر دا آپ نے دوسری باری سمجھایا دوسری تیسری چوتھی مرتبہ سمجھایا وہ مرید پھر لے کے آیا تے کہنے لگا حضور گناہ نہیں چھڑ دا تے آپ انہوں فرمان لگے کہ آج محمد فقیر بولن لگئی فرمان لگے جے کل تو یا تو گناہ چھڑ دے گا تو یا جماعت علی فقیری چھڑ دے گا مسلمانوں سدھا کرن دے آن تے انج بھی ولی کر دینے آپ نے سینے تے ہاتھ رکھے تے فرمایا جا دل لگیا کرے گا وہ دا انج دا دل لگ ہے جدو اثر دی نماز نیت کردا ہے مغربی ہو جاندی جدو مغرب دی نماز واسطے کھلوندا ہے عشاء ہو جاندی ہے جدو عشاء دی نیت کردا ہے فجر ہو جاندی انج دل لگیا کہ نماز تو علاوہ جی نہیں لگدا گرامی قدر حضرات انج ساڑھے ولی اپنے مریدان دے سار سے رہتے ہیں مسلمانوں اگر مرید ہوئے تے پیر بھی ہوئے
ہولا بولو متا نظر نہ لگ جائے، اچھا بولو سبحان اللہ۔ لاہور دکر آواز چلی جاوے گرامی قدر حضرات، آؤ بھی آخر تے جڑی میں نو پیسہ فرمائش کی تھی میں انشاءاللہ او سناؤں، اس تو بعد انشاءاللہ اجازت۔ گرامی قدر حضرات، داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے قدمہ چ جڑے آن والی ہستی ہے، آپ دا اصل نام تے حسن ہے، آپ دا ایک لقب جنہاں نو معین الدین کیا جاتا ہے، آپ نو معین الدین کیا جاتا ہے، معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ۔ آپ نے جدو مدینہ طیبہ دے اندر تشریف فرمانا تے آپ دی اکھ لگی، سرکار دے روزے دے سامنے بیٹھے نے بھئی اچھا بولو تسی سبحان اللہ تے اگلی گل سناؤ، جدی توجہ نہ میرے والے ویکھے تے اچھا جا بولے۔ گرامی قدر حضرات، خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ جدو مدینہ طیبہ دے اندر تشریف فرمانے تے اکھ لگی نے تے فرماتے نے میری اکھ لگی تے اکھ ماہی نہ لگی، سونا کملی والا خوابے چاہ گیا۔ حضور فرمایا اے معین الدین، فرمایا اے حسن میری حدیث دی تبلیغ ایتھے دینا جا، ہندوستان جا کے دے۔ تے کہنے لگے حضور مینوں تے ہندوستان دا رستہ ہی کوئی نہیں پتہ، تے فرمایا جا لاہور چلا جا، اوتھے ایک داتا وسد ہے، فرمایا او تینوں ہندوستان دا راہ دس دے۔ آپ گئے تھے، آپ نا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ تو پہلے بزرگ حضرت داتا صاحب گزرے ہیں، آپ دے مزار تے آئے نا تے آپ دے مزار تے قدمہ والی سائیڈ تے حجرہ اعتکاف لکھے، آپ نے ہوتے حجرہ اعتکاف دے اندر 40 یا 41 دن یا 21 دن آپ نے اعتکاف کیتا، تے آپ فرماندے نے اچانک ایک روشنی آئی، فرماندے جدو روشنی آئی نا تے میں نو انج لگا جو میں میری کمر تے کسی نے ہاتھ مارے، تے فرمان لگے میں نو انج لگا کہ جو میں سارے ہندوستان دا رستہ ہی حفظ ہو گیا۔ اور خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ فرماتے ہیں کہ ہن میں ہندوستان وال جا رہا ہوں، تے خواجہ اجمیری پڑھ دے جا رہے ہیں گنج بخشے فیض عالم مدہر نور خدا، گنج بخشے سارا پیر کامل ایک کامل بابے نے جا کے نا اجمیر دیا ٹیبیاں تے ڈیرے لگا لے، اس وقت نا پرتھوی راج چوہان بادشاہ دا دور داتا صاحب رحمت دے جڑے غلام آپ خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ جدو ہندوستان ٹر گئے، اجمیر دی ٹبیاں تے جتھے بیٹھے نا اوتھے بادشاہ دے گھوڑیاں دی بیٹھن دی جگہ سے خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ اوتھے بیٹھے نا تے تشریف فرما، سامنے ہندوان دا مندر تے فرمان لگے ہندو مینوں کوئی مسلمان سمجھ کے میرے قریب آؤندا نہیں، میری گل سندا نہیں ہووے نا تے انہاں نوں کسی ایسی چیز نہ اپنے کول بلاواں جنوں اے پسند کر دے نا۔ حکمت عملی، ایسا حکمت کرنا کہ ایک بندے نو اپنی طرف مائل کر کے اپنے قریب لے کے آ جانا۔ مسلمانوں پیر ہوندا او جڑا ہاتھ پھڑے تے رب دے ہاتھاں چ پھڑا کے رکھ دے۔ گرامی قدر حضرات، آپ نے حکمت عملی لگان دی کوشش کی تھی، ہن ادھر بادشاہ دے گھوڑے آ گئے، او غلام تے او سپاہی کہن لگے کہ بابا جی اتھو اٹھو اسی اپنے گھوڑے بٹھانے نے، تے خواجہ اجمیری فرمان لگے بھی میں کتنی کو جگہ لے کے بیٹھا، فرمان لگے تسی گھوڑے بٹھا لو میں چلے جانا ہے، کہنے لگے نہیں بابا تو اٹھ پھر گھوڑے بٹھانے نے۔ بابا جی اٹھ کے نا تے فرمان لگے بھئی اسی اٹھ جانے گھوڑے بیٹھے رہنے، اچھا بولو یار سبحان اللہ۔ جڑے سیانے لوگ نے نا یقین کرو، سیانے لوگوں نے پتہ ہوندہ ہے کہ دیسی گھی ہضم کرنے واسطے نا میدا بڑا نا مضبوط ہونا چاہیے، تے ساڑھے ولیاں دیا کرامتہ نے دیسی کیوں، تے دیسی کیوں کتے نو ہضم نہیں ہوتا، ولیاں نو کتے بھونک دینے تے کتے ہی ولیاں نو بھونک دینے، سمجھو تو بولو۔ ادھے واسطے میدا نا ذرا اچھا ہونا چاہیے، یقین کرو ایک صوفی نے آکھیا سی ہر گل ہضم کرنے واسطے میدا اچھا ہونا چاہیے، کسی دی کوئی بھی چیز دیکھ کے انہوں ہضم کرنا بڑا مشکل،
گرامی قدر حضرات آپ کی کر دیں خواجہ صاحب رحمت اللہ تعالیٰ لے کھڑے ہو گئے ہون صبح دا ویلا تے ہون وہ سپاہی اٹھان دے گھوڑے نہ اٹھانا یہ جدو مقدمہ گیا نا پرتھوی راج جوہان دی بارگاہ چ وہ جوہان کہنے لگا کہ اسے بابے کو ٹر جو جن نے بٹھائے نا وہ نہیں اٹھانے اسے بابے نے اٹھانے خواجہ اجمیری نے کول آئے تو کہنے لگے بابا جی اٹھا دیو تو بابا جی صرف اشارہ کر کے فرمان لگے چلو بھی اٹھ جاؤ گھوڑے کھڑے ہو گئے گرامی قدر حضرات المختصر کر جاواں خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ نے نا مندر دے سامنے ککھاں دی کلی پا لئی تے بابا جی فرمان لگے کہ ہن انہاں نوں ڈھول ساز تے باجے نہ بڑا پیار ہے فرمان لگے ہندو اپنی عبادت اس طرح کر دے نے تو فرمایا ہووے نا جڑی شے انہاں نوں پسند ہے او دے نال قریب کراں تے پھر سونے دا کلمہ پڑھا دیواں پھر سونے دا کلمہ پڑھاواں بابا جی رحمت اللہ تعالیٰ علیہ نے کھجور دی ایک ٹہنی لے کے تے او دے اندر لوہے دی تار پرو کے تے گھوڑے دے پوچھل دے بالاں دے نال جدو اونوں سہلایا جاندا سی نا تے او دے اندروں سر نکل دے سن تے جدو چ سر نکلن تے ایدا نام سی اس سر دا سرنگی بابا جی رحمت اللہ تعالیٰ علیہ نے ایک سر بنا لیا جنہوں سرنگی کہندے ہیں یہ اصل چ نا تحقیقی اصفیاء دے اندر لکھیا کہ اس سرنگی نہیں اصل چ سر تے انگی ہے کہ رب نے بندے دا انگ بنایا دھڑ بنایا اتے سارے جدو بندہ بول دے تے آ دو تاراں نے جدو ہل دیاں نے نا وہ دو سر نکل دے انہیں کسی نو راضی کرنے واسطے وہ بنا لیا تے اصل نام سر انگی ہے تے بگڑ کے سرنگی بن گیا گرامی قدر حضرات خواجہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے سر بجایا آپ نے فجر دی نماز پڑھی نا تے ککھاں دی کلی جڑی آپ نے ہندوان دے مندر دے سامنے ڈالی ہے آپ اتھے بیٹھ کے تے دروازے دے اندر تے بابا جی نا ہن سرنگی بجا رہے ہن جڑا ہندو آندا نا بابے دی سرنگی سندا مندر نہیں جاندا بابے کول بیٹھ جاندا بابا جی دے کول بیٹھ جاندا تے بابا جی سرنگی کی وجہ رہنے بابا جی سرنگی وجہ رہے منہ نہیں بولنے میں سرنگی وجہ رہے بابا جی سرنگی وجہ رہے بابا جی سرنگی وجائی جاؤ رہے سرنگی وجہ دے شام پہ گئی سامنے ہندوان دا جمع غفیر ہے مسلمانوں جدو شام دا ویلا بابے نے سرنگی بن گئی تھی ایک ہندو کہنے لگا بابا سرنگی وجہ دے فرماؤں لگے کل پھر آیا کل پھر آیا گرامی قدر حضرات خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ اگلے دن فجر دی نماز پڑھی تے بابا جی پھر دروازے چ بیٹھے تو پھر بھئی تسی کیوں نہیں بول دے سبحان اللہ ہاتھ کھڑے کرو جڑے جڑے تھاک گئے ہو مطلب سارے تھاک گئے ہو اچھا بولو سبحان اللہ بھئی جڑے نہیں تھکے انہوں نے ہور نہیں کہندا کہ ہاتھ کھڑے کرو ہن تسی اوداں ہی سبحان اللہ بولی چاہو تھی گرامی قدر حضرات خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ دوسرے دن سرنگی بجان دے بابا جی سرنگی بجا رہے بابا جی نے جو شام میں سرنگی بند کی تھی اجتماع دے کو ایک ہندو بول کے کہنے لگا بابا سرنگی بجا دے فرمان لگے اتنی وجنی کل پھر آیا جی گرامی قدر حضرات بابا جی تیسرے دن انج ہویا کہ بابا جی فجر دی نماز پڑھ کے نا تے بابا جی دروازے کھول گئے بابا جی اوتھے بیٹھ گئے اندر بیٹھ گئے باہر نہیں آئے ہن ہندو دوپہر دا ویلا تے ہندو باہر آ کے نا جتنے پہلے سن اس تو دگنے اگلے دن اس تو چگنے اگلے دن تے کئی حساب نہ ہندو باہر بیٹھے صرف بابے دی سرنگی سنن واسطے بابا جی باہر نہیں نہ آئے تے دوپہر دا ویلے تک روڈی کی تھی نا تے بعد دروازہ کھٹکھٹایا بابا جی باہر تشریف لے کے آئے تے فرمان لگے ہاں جی کہنے لگے بابا جی سرنگی نہیں بچانی
تے بابا جی فرمان لگے آج انج نہیں بجانی آج سرنگی نہیں بجانی کہنے لگے بابا جی سرنگی کمیں بجانی ہے بابا جی فرمان لگے جو میں آکھاں گا یوں کرنا پڑے گا کہنے لگے بابا ایک باری سرنگی سنا دے جو آکھے گا یوں میں کر لواں گے گرامی قدر حضرات ہوں بابا جی فرمان لگے جو میں کرنا وہ کرے آجے پیروی بابا جی ٹردے نے سارے ہندو قدم دے پچھے قدم رکھ کے قدم دے قدم رکھ کے ٹردے نے تے بابا جی نالی انہ ساگر دریا ہے یہ بھی بڑی لمبی تفصیل ہے گرامی قدر حضرات بنان والا انہ سی کھودا گیا انہ ڈونگا بنا چھڑیا انہ ساگر نے انہ ساگر ہو گیا او دا نام ہی انہ ساگر پہ گیا اصل نام انہ ساگر کتابہ پڑھ کے بیکھو گرامی قدر حضرات بابا جی اوتے دریا دے قریب لے کے نا تو بابا جی ان وضو کر رہے بابا جی وضو کر رہے تھے ہندو بابے دے منہ والے ویکھتے باپ فرمان لگے جو میں کرنا نا کری جاؤ بابا جی وضو کر رہے سارے ہندوان وضو کروایا مسلمانوں کو چھوٹی تعداد نہیں 90 لاکھ ہندوان دی تعداد ہونا بھی ہولا بولو خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ نے نشان لگایا مسلح بنایا تے بیٹھ گئے سارے ہندوان دی کتار بنا کے تے بابا جی اگے مسلح تے نا نیت کی تھی نفلان دی بابا جی رحمت اللہ علیہ مسلح دے آگے فرمان لگے اللہ خواجہ صاحب رحمت اللہ علیہ اللہ اکبر دی آواز آئی بابا جی کی رات کر دینے نالے روندے نے خواجہ صاحب کی رات کر کے رکوع چی آگئے سمی اللہ لمن حمدہ کہہ کے قومہ چی آگئے اللہ اکبر کہہ کے سجدے چی آگئے بابا جی کہنے لگا رے ماں ایتھے تک لے ہونا میرا کم سی اگا اے جل تو اگے اے جانن تے تو جانے ربا ایتھے تک لے آنا میرا کم ہن ہندو پہلی بار سجدے چاہے نے پہلی بار نماز پڑھ رہے ہندوانو پتہ ہی نہیں ہوندہ کی پہ انہانو پتہ ہی کوئی نہیں ہو کی رہے بابا جی نے جدو سجدہ لمبا کیتا نا ہندوانو سجدے جو کافی دیر گزر گئی تے سجدے اندر ہی نا ایک ہندو بول کے کہنے لگا بابا ایتھے بڑا مزہ پہ آؤں دا کدھی ایتھے سرنگی بجا دے میں بابا کدھی ایتھے سرنگی بجا دے فرمان لگے کہ دل سے خیال آیا کہ رب میری دعا قبول کی تھی یہ سارے ہندوان دی دل دی دنیا ہی بدل کے رکھ چھڑی ہے بابا جی نے جلدی نماز مکمل کرائی نا تے بابا جی سلام پھیرے تھے تو انہوں پتہ ہے سلام پھیرن تو بعد امام مقتدیاں وال منہ کر دے تے کیویں کر دے ہاں کدی پڑھی ہوئے تو پتہ گرامی قدر حضرات کسی گھر کو آگ لگی اسی گھر کے چراغ سے اسی اپنے والے ویکھیا نا اسی کینا علماء فرماتے نے امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ نے فرماتے نے اپنے گرے بانج جھاتی مار کے ویکھتے انہوں اپنا پتہ لگی کہ تو کی فرمان لگے اپنے والے ویکھ خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ مسلمانوں سلام پھرن تو بعد نا مقتدی وال امام چہرہ کر دے بابا جی نے اس طرح چہرہ کیتا نا تے بابا جی سرنگی پکڑ تے بابا جی سرنگی بجا رہے سارے گونج پا دے لا الہ بابا جی نے پڑھے اللہ بابا جی نے باچ سرنگیاں نہیں سکھائیاں انہوں نے ڈھول نہیں سکھائے آپ نے حکمت عملی نہ قریب کیتا سارے انہوں کلمہ پڑھا کے پھر حدیث پڑھا کے سارے انہوں ولی بنا دیا سارے انہوں ولی بنا دیا گرامی قدر حضرات خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ نے حکمت عملی دے نال قریب کیتا
اپنے حکمت عملی دے نال قریب کیتا کسی دا دل مائل ہوئے اس طرح مائل کرو پھر ہاتھ پھڑو سونے دے ہاتھاں پڑھا انج دے بنا دے گرامی قدر حضرات سونے دے ہاتھاں ہاتھ پڑھا دو خواجہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ نے آپ نے اتنے ہندوانو کلمہ پڑھایا گرامی قدر حضرات ساڑھے ولی مدد کرن تے آنا انج مدد کر دینے گرامی قدر حضرات تے پیر مریدان دے سرتی رہندے جی نیتو ہون جے سچے گرامی قدر حضرات خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ جدو آپ نے کرامت بڑھ دیاں گئیاں نا تے آپ نے دیکھا کہ ایتھے نال ہی نا ایک بندے رہندے نے کہ جڑے آتش پرست نے جنہوں نے مجوسی کیا جاندہ ہے جڑی اگ دی پوجا کر دینے کئی اگ دی پوجا کر دینے تے کئیاں دے اندر اپنی اگ لگی رہندی جنہوں حسد دی اگ کہندے جڑے حسد دی اگ نہ سردے سرکار فرمایا کہ انج سکی لکڑی نو اگ نہیں جلا دی جنی جلدی حسد بندے دی نکیاں نو ساڑ کے رکھ دے استغفر اللہ گرامی قدر حضرات بندے نو حسد نہیں کرنا چاہیے وہ بندے میوسی نے آپ نے فرمایا اسی ایک مہینے دے روزے رکھنے رمضان المبارک تے آپ نے فرمایا ایک دن روٹی کھان دینے تے 6 مہینے دا روزہ رکھ دینے نہ پانی پین دینے نہ روٹی کھان دینے فرمان لگے اینا تقوی تے سچے رب نو تے سونے رب نو چھوڑ کے تے آگ دی پوجا پہ کر دینے فرمان لگے ہوئے نا انہوں نے ویک کے نہ ہوا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ ٹر دے نا انہوں نے قریب آئے فرمان لگے میں سنیا بڑے لمبے روزے رکھ دے تے عبادت اگ دی کر دے وہ کہنے لگے کہ اے بابا تیرا توڑا قرآن ہی کہندہ ہے کہ قیامت دے دن انسان تے پتھر دوزخ دا بالن ہون گے تے اسی قبر ایس واسطے اے دی پوجا کرنے ہیں کہ قیامت نو کل دوزخ دے اندر اے آگے سانو ساڑے نا تے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ مسکراب آپ نے نا اپنے پیر جتی مبارک اتاری آگ دے اندر ساڑ دیتی جدو آگ کافی دیر چلن تے بعد بھسم ہوگی نا ختم ہوگی تے خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ نے اپنی جتی اٹھائی تے چھانڈ کے پھر پا لی پھر جدو پائی نا وہ سارے حیران رہ گئے آپ نے فرمایا جھلیوں یعنی آگ دی پوجا کری جان دے فرمان لگے جاؤ اسے آگ دے مالک نلی یاری لالو توڑی جتی دا تسماوی نہیں ساڑ سکتے فرمایا اس مالک نہ یاری لاؤ جن نے انہوں بنایا گرامی قدر حضرات اس مالک نو نہ بھول جاؤ مسلمانوں اس اپنے مالک نو یاد رکھو اس اپنے خالق نو یاد رکھو کس واسطے اس رب نے پیدا کیا گرامی قدر حضرات اللہ سارے نو برکت عظیم عطا فرمائے اللہ شاہ صاحب نو لمبی زندگی عطا فرمائے جن نے تسی آن والے ہو جان والے ہو سارے نے برکت عظیم اللہ عطا فرمائے جی پھر کدی موقع ملے تو انشاءاللہ سنا گا قبول ہوئے جدارا سلام دو جگ دیتا جدارا